واہ، واہ، چلدی آواز۔ تے کوئی کپڑا وچ باجی لیا کے پا دے ماڑا جیہا۔ چلو جی، ماشاءاللہ، اج جھنڈ لتھی ہے تے باجی ہوری خوشی دا اظہار کر رہے۔ نی ماں صدقے جاوے میری مانو رانی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اج جی جھنڈ ساڈی اتری تے سارے ماشاءاللہ جیہڑا جی اسی اکٹھے ہوئے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے ساڈی شہزادی وی دھپ سیکن ڈئی۔ انشاءاللہ اتے کردے آں۔ اج جی اسی لوانی ہے جھنڈ بیبی دی، شہزادی دی۔ تے میں ہن پتہ کر آواں فیر کسے بندے دا۔ ہاں جی، دھپ تے آ گئی، تسی پتہ کرو تے پانی گرم کر لیندے۔ ہاں، اج اینوں نوا شوا کے بابو شابو بنا دے، ہیں۔ ہاں جی، تے اج تاں سوٹ وی تہاڈی پسند دا پاؤنا۔ اچھا، میری پسند دا پوانا؟ ہاں جی۔ چلو، لگ جاندا پتہ۔ مہوش وی ہسدی ہے۔ مہوش، تیری پسند دا پوا دینے آں۔ الحمدللہ جی، جھنڈ واسطے تے میں کہہ آیا، منڈا وال کٹ رہیا سی تے کہندا میں گھنٹے تک آ جانا، تے میں اونی دیر سرمہ لے لئیے۔ اچھا، ایہہ الرجی نہیں کرے گا؟ وہ لطیف ہوتا ہے۔ آہ جیہڑے پین سرمے آ سٹیل دے؟ یہ خالی ہوتے ہیں۔ اچھا جی، اوہ آسمانی سی تے آہ بلیک ہے، فیر ایہہ ہی لے لینے۔ کنے دا؟ اچھا، دیسی سرمہ نہیں ہوندا تہاڈے کول اپنا؟ اوہ وی دکھاؤ گا بھلا کیہڑا؟ آہ دیسی ہے، ایہہ باریک ہوندا اسے طرح ہی۔ کھولیا جے تھوڑا جیہا۔ اچھا، ایہہ پڑی کنے دی ہے؟ 50 روپے۔ بچی دی اکھاں چ پانا تے سلائی جیہڑی نا بالکل باریک جیہی ہووے۔ السلام علیکم۔ مقدس، آ لے، آہ سرمہ تاں تیرا لے آیا میں۔ جدوں گتے دے میں نہیں گیا، میں تاں گیا سی نا بندے نوں لین واسطے، جھنڈ واسطے۔ تے اوتھے میرے ذہن چ آیا بھئی میں سرمہ وی لے، جدوں سرمہ لے لیا، سرمہ وی دو قسم دا لیا۔ جیب وچ میں ہتھ ماریا، میرے کول پیسے ہی نہیں ہیگے۔ تے فیر میں اوہنوں پتہ کی کہیا؟ نہیں لگے پاؤڈر، پیکٹ۔ اچھا۔ میں اوہنوں کہیا، میں کہیا، یار، میرے کول پیسے نہیں، میں بھل آیا گھرے، تے توں رکھ لے، میں بعد چ پیسے دے کے لے جاواں۔ اوہ کہندا، نہیں یار، کوئی گل نہیں، اسی بندے دی شکل ہی دیکھ لینے آں، کداں دا بندہ۔ میں کہیا، اچھا، میری انی چنگی شکل ہے؟ تے میں فیر لے آیا، میں کہیا، چلو ہن جاندا اوہنوں 200 روپیہ دے دیاں جا کے۔ ماشاءاللہ جی، بیبی ساڈے دی اج جھنڈ اترنی تے نیند پوری کر رہیا، اس توں بعد ایندا گنجا ہو جانا۔ کر لئی تیاری؟ ایہہ لے کے جانا؟ ہاں، اچھی جیہی مشین چک لئیں تاکہ ٹک شک نہ لگے کوئی۔ آہ کی؟ ایندا کی فائدہ ہے؟ بیگ شیگ تیار کر کے آ جا، میں باہر انتظار کر رہیا۔ ایتھے بیٹھ جا۔ ایتھے بیٹھ کے لاہ لینے آں۔ ایتھے ہی بیٹھ جا۔ نہیں، اوہ عمران آپے پھڑ۔ میں پھڑاں؟ تسی پھڑو۔ اچھا۔ چک سامان۔ ٹھیک لگایا ہوا۔ واہ، واہ، چلدی آواز۔ تے کوئی کپڑا باجی لیا کے پا دے ماڑا جیہا۔ کوئی نہیں کھچے۔ پت ٹھہر جا۔ ماشاءاللہ جی، ساڈی گنجی جیہڑی ہیگی، اوہ اپنی پھپھو دی گود وچ چلی گئی۔ تے ہن جی ایندے نوان the time ہے۔ اوہ تہانوں گنجا نظر آ رہیا ہونا۔ تے بھائی ہوراں نے ادھر چائے دتی، مٹھیائی دتی ہے۔ ایہہ کی کیتا؟ جھنڈ وچ بنھی۔ اچھا، جھنڈ شاپر بنھ لئی ہے۔ کون کیہدے ورگی؟ کاکی؟ ہاں جی۔ ایہہ کاکی دادی ورگی ہے۔ تینوں کیہدے تے جاندی لگدی؟ پتہ نہیں۔ تینوں پتہ ہی نہیں؟ پہچان۔ عینک لائی؟ پہچان کر رہیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ساڈی شہزادی نے نہا لیا ہے۔ ہاں جی۔ ایہہ تاں تولیہ دوسرا لے آنا سی، جیہڑا لے آندا سی آپاں ٹوپی والا۔ اوہ تھوڑا، اوہ سخت ہے نا۔ اچھا، ایہہ صحیح ہے۔ چلو، اینوں کپڑے شپڑے پلا دے، پلا دیاں کہہ رہیا، پوا دے، تے فیر اوہ اوتھے منجی پانے آں، ہیں۔ منجی پا کے تے ایہدے سائیڈاں تے پھل شل دے گلدستے جیہڑے اپنے آئے، اوہ رکھدے آں، اچھا جیہا لگے۔ ٹھیک اے۔ واہ بھئی واہ، گلابے نے تاں پیسے پھڑ لئے۔ میں نے پیسے پھڑ لئے۔ لو جی، پھپھی نے پیسے دتے تے پھڑ لئے۔ تھلے گر گیا، تھلے چھڈ دتے، اوہ کہندی تھوڑے آ۔ ہلے تھوڑے آ۔ ایہہ کہندی، بکرے وی تاں لینے آ نا۔ ایہنوں 100 روپیہ لگے گا نا، بہتا اے، 100 دیو تاں بہتا لگے گا۔ 10 10 آلی دینی سی۔ ہاں۔ چلو جی، ماشاءاللہ، اج جھنڈ لتھی اے تے باجی ہوری خوشی دا اظہار کر رہے۔ نی ماں صدقے جاوے میری مانو رانی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اج ہی جھنڈ ساڈی اتری تے سارے ماشاءاللہ جیہڑا جی اسی اکٹھے ہوئے آں۔ صرف اک بندے دی کمی اے، وڈے بھائی ہوراں دی، اوہ نہیں آئے تے بھائی وی آ گئے۔ ماشاءاللہ جی، ہن دوسرا دن شروع ہو گیا وا، کیونکہ اسی کل ویڈیو شروع کیتی سی تے مہمان آ گئے، جیہدی وجہ توں نا فیر ولاگ نہیں بنیا باقی، تے کچھ مہمان وی نہیں وچ وچ آندے ہیگے نا ویڈیو دے وچ، تے اس لئی ولاگ جیہڑا نا اسی روک لیا۔ تے ہن جیہڑا ولاگ باقی دا سٹارٹ کیتا وا، تے کچھ چیزاں جیہڑیاں اسی نا بیبی دیاں منگاؤن والیاں سی تے اوہ منگوانے آں، تے کیونکہ اوہناں دی بہت زیادہ ضرورت اے۔ السلام علیکم امی جان۔ وعلیکم السلام۔ واہ جی واہ، امی جان ادھر دوپٹہ استری کر رہے ہن۔ یوٹیوب فیملی، السلام علیکم۔ مقدس، ہاں، کس چیز منگوانا بیبی دا؟ دوسرا اک باسکٹ لینی اے۔ اچھا، باسکٹ کی کرنا؟ سیل لگی نہیں سی برتناں دی، 100 100 دی۔ 100 100 دی سیل چوں؟ ہاں، اوتھوں اک باسکٹ لینی اک۔ کاہدے واسطے؟ پیمپر رکھنے۔ پیمپر بچی دے؟ ہاں۔ اچھا۔ اندر رکھ لاں گے نا، تاکہ فیر وچ پا دیندا، فیر صبح نوں سٹ دیندا۔ اوکے ہو گیا۔ ہور؟ تے سوڈو کریم۔ اوہ لے، جیہڑے کاہدے واسطے ہوندے؟ ریشز واسطے، ہاں۔ تے ہور؟ تے رومال لینے ایتھے سر تے بنھن۔ اچھا۔ دو رومال۔ تے گتا نہیں لینا جیہڑا اوہ بچے دا سر بنائی دا؟ سر بناؤن والا نا گتا لینا، اک سائیڈ توں سخت ہووے، اک سائیڈ توں بالکل پلین ہوندا وا۔ اچھا، اچھا۔ چلو ٹھیک اے، فیر میں لے آؤنا جا کے، کیونکہ ٹائم تھوڑا وا۔ فیر جا کے سرسوں تیل لینا، تیری ہانڈی وی بنانی اے۔ ہاں جی۔ تے دوسرا، ساریاں چیزاں میں تہانوں لکھ وی دتیاں سی پرچی تے۔ چلو میں لے آؤنا جا کے۔ وائپس الحمدللہ لے لئے۔ ایہہ دو پٹیاں لینیاں سی۔ حافظ، وائپس اچھا اے نا؟ ہاں جی، اچھے لگدے۔ ایہدا ناں کی اے؟ ایہدا ناں کی؟ ہیں؟ ناں کی لکھیا اتے؟ ایہہ کہ جی رینبو۔ ریمبو۔ اچھی نسل دا۔ ہاں جی۔ ایویں اک گٹھ گول ہو جاوے، چورس ہو جاوے۔ ہاں جی، گتا وی ہن ایتھوں اسی لین پہنچ گئے، کیونکہ گتا موٹا جیہڑا نا ایتھوں ہی ملنا، سخت جیہا ہووے اک سائیڈ نوں۔ اچھی طرح کٹائی کر کے نا صاف جیہا ہو جاوے، گول ہی کر دیا جے بہتر۔ اگر چورس ہو گیا نا تے جیویں نا چورس دی نکر ایتھوں پھلنی شروع ہو جاندی اے۔ کٹ کے چورس تے، ہاں، انج کٹ دیو، بس صحیح ہو گیا۔ نشان لا کے جی اسی ایہدی کٹائی کرنی۔ رگڑنا۔ ٹیپ اتر جانی۔ میں کہندا سی وی جیویں ہن رگڑائی ہو رہی نا، ایتھے اگر ٹیپ لگ جاوے تاں، اچھا، ٹیپ توں بغیر خراب تاں نہیں ہوئے گا؟ کچھ وی نہیں، ٹیپ توں بغیر صحیح رہنا وا۔ جی میں جنرل سٹور توں پتہ کیتا، رومالاں دا نہیں لبھے، لیکن ایتھے رومال پئے نیں، ایتھوں پتہ کرنے آں تے ایتھوں رومال لینے آں دو۔ لو جی، ایہہ دو رومال جیہڑے نا الحمدللہ لئے، اک میرون کلر دا تے اک آہ گرے جیہے کلر دا ہیگا۔ ایہہ کاکی دے جیہڑے نا مقدس نے کہیا سی اوہدے واسطے لینا، ہن پتہ نہیں ایہنوں کرنا کی اوہنے۔ السلام علیکم۔ دھپ وی چلی گئی۔ ادھر دھپ تے ہو کے بہنا سی تھوڑا جیہا۔ نہیں، دھپ ہن چبھن لگ گئی۔ چبھن لگ گئی۔ لو جی، تیرا سامان آ گیا۔ آہ گتا اے، آہ بنوا کے لیایا سپیشل۔ گول بننا چاہیے۔ نہیں، گول نال ویسے صحیح اے، نکراں کٹیاں ہوئیاں نا۔ ادھروں سخت اے، کھردرا جیہا، ادھروں پلین اے۔ ٹھیک اے۔ آہ بس باسکٹ 100 روپے دی توں سیل چ لئی۔ ٹھیک ہو گیا۔ ایہہ وائپس نیں۔ آہ تیریاں پٹیاں جیہڑیاں ختم ہو گئی سی، مینوں یاد آ گیا، میں کہیا دو ایہہ وی لے لواں۔ ایہہ چیز توں نہیں سی لکھی، دیکھ لے میں کنا عقل مند آں۔ ہیگا نا سیانا؟ جزاک اللہ۔ آہ وائپس۔ صحیح۔ ٹھیک ہو گیا۔ جی۔ تے آہ رومال۔ اک ایہہ ہو گیا سر تے بنھنا، آہ رومال جیہدی گنڈھاں دیاں پا کے توں تھلے رکھنا گردن دے، صحیح اے نا؟ ہاں جی۔ آہ ریڈ جیہا میں لیا، میں کہیا سوہنا لگے گا۔ تے رومال ایہہ کنے نے؟ آہ سوڈو کریم۔ ایہہ رومال کنے لگے؟ دو رومال لیاندے۔ تے جدوں کاکی کوں لاہویں گی، میں استعمال کر لوں۔ ٹھیک اے، میرے کم آ جاؤ۔ ٹھیک۔ تے آہ پیاز پیوز رکھی کھڑی کہ باجی آنا؟ ہاں جی، سالن بنانا سی۔ باجی نوں کہیا سی نا، میں ٹائم نال آ جائیں، سالن بنانا۔ چلو۔ مقدس، مینوں تاں یاد ای کوئی نہیں۔ تیل لیانا اے سرسوں دا، تیرے واسطے سالن بنانا اے، تے آٹا وی کوئی نہیں۔ ڈھکن کتھے گیا؟ گھڑے خراب ہوئے پئے نیں، ایہناں نوں وی دھو لئیے اج کل دے وچ۔ ہن پانی پانا نا، ہن نا گرمی آ رہی اے تے گھڑیاں دا پانی ہن پیتا جانا، کیونکہ اودوں سردی سی جیہڑے ویلے آپاں گھڑے چھڈ دتے، اوہ ایہناں دھو کے ایہناں چ پانی پانے آں۔ ٹھیک ہو گیا۔ تے ہن میں کہنا توں بیبی نوں لے کے دھپ تے ہو جا۔ نہیں، بس دھپ بہت ہے۔ ہیں؟ دھپ بہت ہے۔ چلو میں تیل لے آؤنا، تے آٹا وی سچ مکا ہویا اے۔ آٹا وی، تیل وی، تے گھڑے وی پانی دے بھر۔ جیہڑی کھان پین دی چیز اے، اوہدی تے ضرورت اے نا۔ ہاں جی۔ تے میں آ کے فیر تینوں منجی پا دینا اندر، ہیں۔ چکی والا تے جی میں آیا تے چکی والا ہے ای نہیں۔ اوہ دکان دا شٹر تھلے اے، آٹا اوٹا باہر پیا تے اوہ مینوں لگدا گھر گیا اے۔ ہن جی لے آؤنے آں اگوں جا کے سرسوں دا تیل تے فیر واپسی تے آٹا لینے آں۔ مقدس، توں ایدھر پھردی ایں؟ شہزادی ایدھر کلی پئی اے۔ نہیں، میں ہنے آئی ہاں۔ آہ سرسوں دا تیل ہو گیا تے آہ آٹا لے کے آیا۔ تے میں آکھیا ایس واری آٹا جیہڑا نا تھوڑا جیہا واہوا لے لئیے کہ 4 دن چل جائے گا۔ صحیح۔ ہیں؟ زبردست ہو گیا۔ تے باقی اللہ پاک خیر کرے گا۔ ہور تاں ہن کچھ نہیں ہیگا، باقی چیزاں۔ کل ہانڈی اج بنانی، کل نہیں؟ ہانڈی اج بنانی ہیگی آپاں۔ ہن ہانڈی شروع کردے آں۔ ہن دی ہانڈی بن جائے گی نا، ٹماٹر تے پیا اک۔ ہن جوگا ہن ہیگا وا مصالحہ۔ تے صبح جیہڑی بنانی اے ہانڈی، سبزی وغیرہ، اوہدے واسطے مصالحے جیہڑے نا ختم ہوئے آ، لیا کے رکھنے۔ چل لے آؤنا میں جا کے۔ نہیں، سویرے لے آواں گے ہن۔ صبح لے آئیے تازہ سبزی۔ السلام علیکم۔ ہاں، سارے ٹھیک۔ واہ جی واہ، ایتھے بیٹھی؟ ہاں جی۔ ہیں؟ اندر دل نہیں کیتا؟ نہیں، رات ساری اندر ہی ہوندے کمرے چ ہی۔ اچھا۔ ایتھے سی۔ چلو جی، مقدس تے جی تے سالن وی رکھ دتا۔ ہر چیز پا دتی باجی؟ ہاں جی۔ ہری مرچ، کالی مرچ تے تھوڑی جیہی ہلدی تے اک پیاز، بس۔ تاکہ جیہڑے نا آپریشن دے زخم جیہڑے نیں اوہ خراب خروب نہ ہون۔ ہاں جی، ٹھیک۔ الحمدللہ جی، مقدس دی ہانڈی the time ہویا سی جی، تے میں کہیا جی لکڑاں تھوڑیاں تے پہلے لکڑاں کٹ لئیے۔ لکڑاں کٹیاں گئیاں ہن جا کے، کیونکہ لکڑاں اگلی تھوڑیاں سی۔ ہن ایہہ لکڑاں جیہڑی نا مقدس دا گوشت گال وی دین گیاں تے پکا وی دین گیاں۔